جلابی بھی اس واسطے کیا جاتا ہے اپنی مقامی نسبت ہے، کیونکہ آپ کے دادکے جڑے سن اس محلے کے عباسی سن۔ والد گرامی مرتبہ کا وصال جب ہو گیا، اپنی والدہ ماجدہ آپ کو لے کے غزنی شہر کے محلہ حجویر کے اندر چلی گئی۔ حجویر بولیا جاتا ہے، عربی کے اندر حجویر لکھا جاتا ہے۔ حجویر کے اندر آپ لے کے چلیاں گئیاں اور آپ کی ادھی زندگی مبارک بچپن جیڑا ہے جلاب شہر دادکی شہر گزریا، اور ادھا آپ کا بچپن مبارک اپنے ننکال ننہال نانکے محلہ حجویر کے اندر گزریا۔ اس وجہ سے آپ کو جلابی اور حجویری کیا جاتا ہے۔ یہ مقامی نسبت ہے آپ کی نسبت کے لیے مقامی نسبت ہے۔ اور سب تو بڑی بات یہ ہے کہ اللہ کا ولی ہونا یہ بھی بہت بڑا کمال ہے اور اللہ کا فضل ہے۔ اس کے نال نال آپ آل نبی اولاد علی اور آپ کا سلسلہ نسب حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ دے نال جا کے ملتا ہے۔ آپ حضرت امام حسن کی اولاد بھی تھی۔ 9 واسیاں دے نال آپ دا تعلق حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دے نال جا کے مل جاتا ہے۔ آج اس گیٹ کے دور کے اندر کیونکہ فرقہ واریت کا تعصب ہو جاتا ہو چکا ہے، اور دی وجہ بھی آگے بعد حضرات حضرت امام حسین کی اولاد کے مانتے نہیں بھی انہاں دی اولاد چلی، لیکن حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دی اولاد کا انکار کر دیندے ہیں۔ انکار کرنے کی وجہ کی ہے؟ انکار کرنے کی وجہ یہ ہے کہ امام حسن کی اولاد نے کدے بھی نبی پاک دے 4 یاراں دے متعلق غلط کیتا تے خیال نہیں رکھیا۔ غلط کیتا اور غلط خیال نہیں رکھیا۔ حضرت امام حسن کی اولاد دے اللہ دا خاص کرم ہے کہ انہاں دی اولاد دے وچ گھٹ بندے نے جڑے ایسے عقیدے اپنان جدے وچ صحابہ دی گستاخی کیتی جائے۔ اس واسطے بعض لوگ جڑے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بڑے نواسے حضرت امام حسن کی اولاد کا ہی انکار کر دیتے ہیں، جبکہ حضرت امام حسن کی اولاد آپ نے 50 بیٹیاں کو چلی۔ اگے ساتھ سنیا کہ حضرت حسن کو 70 کو چلی، لیکن آپ نے 5 بیٹیاں کو امام حسن کی اولاد چلی۔ کتنی بیٹیاں چلی؟ 5 بیٹیاں کو آپ کی اولاد چلی۔ اور ایک کتنا عالی شجرہ ہے، ایک کتنا عالی شجرہ ہے حضرت داتا علی حجویری دا کہ میرے تواڈے ماپیاں دا نکاح جڑا مولوی صاحب پڑھاندے نے، لیکن جدوں انہاں دے ماپیاں دے نکاح دی گل آئی ہے خدا نے وہی کیتی کہ اے میرے پیارے محبوب علی تے فاطمہ دا نکاح اساں عرش تے پڑھا چھڑیا، تسی فرش تے پڑھا دیو۔ سبحان اللہ۔ ایک چھوٹی جی بات نہیں کہ جنہاں دے ماپیاں دا نکاح رب عرش تے پڑھائے، سونا مصطفیٰ فرش تے پڑھائے۔ آج اسی ساڈا نکاح فیسا پڑھا دین وقت دے عالم باعمل عالم ربانی عالم حق پڑھا دین کہ کی ہوتا ہے کہ اسی خوش ہو جاتے ہیں۔ اسی کی ہو جاتے ہیں؟ خوش ہو جاتے ہیں۔ اگر ساڈا نکاح کون پڑھا دے، وقت نیک بندہ پڑھا دے، پیر پڑھا دے، اللہ کا برگزیدہ بندہ پڑھا دے، عالم دین پڑھا دے، واہ داتا علی حجویری تیرے ماپیاں کا نکاح خدا دے رسول نے پڑھایا ہے۔ آپ کے ماپیاں کا نکاح اور آپ کا شجرہ بیان کرنے لگا کہ آپ 9 واسیاں دے نال آپ کا تعلق مولا کائنات نال جا ملتا ہے، اور آپ حضرت امام حسن کی اولاد دے وچ نے۔ کدی اولاد دے وچ نے؟ امام حسن کی اولاد وچ نے۔ اور میں بیان کیتا ہے کہ کتنے بچیاں کو امام حسن کی اولاد چلی ہے؟ آپ نے 5 بیٹیاں۔ کتنے بیٹیاں؟ آپ نے 5 بیٹیاں کو امام حسن پاک کی اولاد چلی ہے، اور ایک بیٹے حضرت زید بن حسن انہاں دی اولاد دے وچوں حضرت داتا علی حجویری پیدا ہوئے۔ حضرت داتا علی حجویری پیدا ہوئے۔ حضرت بی بی پاک کا نکاح جدوں مولا کائنات نال ہویا، اللہ نے 2 بیٹے عطا فرمائے، امام حسن اور امام حسین رضی اللہ تعالیٰ عنہما علیہم السلام۔ حضرت امام حسن کی اولاد وچوں ایک بیٹے
توجہ کہ سیدنا کا شجرہ بھی پڑھیے تو اللہ تکلیفہ دور کر دے. سید حسن اصغر کی اولاد میں جو ایک بیٹے پیدا ہوئے انہوں کا نام سی ابو الحسن علی نام سی علی. اور آپ کی اولاد میں جو ایک بیٹے پیدا ہوئے سید عبداللہ المعروف شاہ شجاع. یہ شجرے میں مشہور نے شاہ شجاع کی اولاد میں جو بیٹے پیدا ہوئے جنہوں کا نام سی سید عبد الرحمن دی اولاد میں بیٹے پیدا ہوئے سید علی. اے داتا نے جویری دے دادا لگتے کی لگتے ہیں سید علی کی لگتے ہیں. سید علی نے کار بیٹے پیدا ہوئے انہوں کا نام سی سید عثمان. سید عثمان دے کار بیٹے پیدا ہوئے انہوں کا نام ہے داتا علی جویری رضی اللہ تعالیٰ. کی نام داتا علی جویری. آپ کی ولادت و سعادت 400 ہجری میں ہوئی اور آج آپ نے ذکر کی وجہ کی ہے کیونکہ آپ کا وصال صفر دے وچ ہویا 464 ہجری. کیڑی ہجری 464 ہجری اور 20 صفر مظفر کو آپ دا وصال ہویا. تے میں چاہیا کہ آپ کی بارگاہ میں حاضری پیش کی جائے. آپ کی بارگاہ میں حاضری پیش کی جائے. حضرت داتا علی حجویری رضی اللہ تعالیٰ عنہ آپ کا اس سے مبارک 20 صفر مظفر منایا جاتا ہے. عرس کا معنی ہے شادی. کی معنی ہے شادی. بندے مر جان تے غم کریدا کی گیا. جو بندے مرتے نے کی کیتا جاتا ہے شریعت دے وچ 3 غم جڑا ہے خدا افسوس غم تعزیت کی جاتی ہے شریعت محمدیہ صلی اللہ علیہ وسلم. حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے چچا آپ شہید ہو گئے تے 3 دن تو بعد جدوں بھی جڑا بھی آیا نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دروازے تدیت واسطے حضور نے فرمایا گھر بیٹھ کے فاتحہ آلے میرے دروازے تے ہن کوئی امیر حمزہ دی فاتحہ واسطے تدیت واسطے نہ ہوئے کیوں میری شریعت کے اندر 3 دن تعزیت ہے. کتنے دن تعزیت ہے مسئلہ سمجھ آ گیا. کتنے دن تعزیت 3 دن. بدلے باجان غم کیتا جاندا ہے تے وہابی اعتراض کرتے ہیں. وہ آتے ہیں کیا عجیب بات ہے کہ جدوں ولیاں دے وصال دا یا انہاں دا دنیا تو جان دا دیہڑا ہوندا ہے دیہڑا تے غم دا ہے تسی عرس مناندے ہو. تسی کی کردے ہو؟ میں کہیا جڑا دنیا دار مرے او دے جان تے غم ہے لیکن جدوں اللہ دا یار مرے او دے جان تے غم نہیں ہوندا. او دے آمن تے بھی خوشی ہوندی ہے او دے جاون تے بھی خوشی ہوندی ہے. او دے آمن تے خوشی ہوندی ہے. میں سمجھے وچ جملہ بولیا کہ اللہ علیاں دا جینا بھی باکمال ہوندا ہے اللہ علیاں دا مرنا بھی باکمال ہوندا ہے. میں نے یہ آیت مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. وہ اس کی دلیل کیوں ایک خوشی اس واسطے منائی جاتی ہے کہ اللہ آلے جیوندے نے تد بھی انہاں دی لوگ خدا سننا لگی ہوئی ہے. جدوں دنیا چ جاندے نے تد بھی انہاں نوں اللہ رسول دا وصال نصیب ہو جاتا ہے. وصال کہندے نے ملن. کینوں کہندے نے ملن. تے ایک حدیث مبارکہ بھی ہے کہ موت جڑی ہے اے یوسل الحبیبہ الی الحبیب اے یار نو یار دے نال ملاندی. کی کرتی ہے یار نو یار دے نال جس وقت آپ دے وصال دا وقت آیا تے آپ کی بیوی آپ دے سرانے بیٹھ رون لگی. آپ نے فرمایا نہ رو. روندی کیوں ہے؟ روبی دا انہاں دے جنہاں دی یاری دنیا داراں نال ہوئے. میری یاری تے آمنہ دے لال نال ہے. تینوں کی پتہ ہے میرا ادھروں ساہ نکلے گا ادھروں جا کے میرا جفا آمنہ دے لال دے نال لگ جائے. سبحان اللہ ماشاءاللہ. اللہ والے جدوں جیوندے بھی شان نال نے دنیا چ جاندے بھی شان نال نے تے جڑے انج دے ہون جنہاں دا ادھروں ساہ نکلے ادھروں ملاپ آمنہ دے لال دے نال ہو جائے انہاں دے مرن تے عرس کری دے. کی کری دے عرس کری دے. انہاں دے مرن تے کی کری دے عرس کری دے. میں آیات مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا. بڑی پیاری دی تفسیر بھی ہے. حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں قرآن پاک دی آیا مقدسہ خالق کائنات نے فرمایا یا ایھا النفس المطمئنہ ارجعی الی ربک
جدوں میرے نیک بندے دے مرن دا ویلا قریب ہوندا ہے تے اودی جان جڑی کٹی جاندی ہے نا اونی تے ترانہ سنایا جاندا ہے او ترانہ رب نے بیان فرمایا کہ یا ایتھا النفس المطمئنہ اے نفس مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ اپنے رب دے ول لوٹا رب تیرے نال راضی ہے تو رب نال راضی ہے حقدار بن جا میری جنت کا کی بن جا حقدار بن جا یہ بھی تفسیر کے اندر امام حاکم نے مستدرک کے اندر حدیث مبارکہ نقل کی ہے اور ذرا حدیث مبارکہ سننا کہ معزوز ہونا ایک باری محبت مانو سبحان اللہ امام حاکم رضی اللہ تعالی عنہ آپ روایت فرمان والے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت فرماندے نے قالا ماتو ابن عباس بطالب نبی پاک کے چچا دا بیٹا حضرت عبداللہ بن عباس آپ دا وصال ہو گیا آپ فوت ہو گئے طائف کے علاقے کے اندر جدو آپ کو غسل دیتا گیا آپ دا کفن پہنایا گیا کفن پہنا کے آپ کو جنازے واسطے لے آندا گیا جنازہ گاہ دے اندر آپ کی میت رکھی گئی آپ دا جنازہ پڑھان واسطے علی المرتضیٰ دا شہزادہ حیدر قرار دا دل جگر دا ٹکڑا حضرت محمد بن حنفیہ آپ آئے جنازہ پڑھان واسطے ابن عباس تیری عظمت کو قربان جاواں جدا جنازہ علی دا پتر پڑھان لگا آئے محمد بن حنفیہ نے جنازہ پڑھایا جنازہ پڑھان دے بعد سعید بن جبیر کہتے ہیں اسا ایک نورانی پرندہ ویکھیا اڑدا آیا حضرت ابن عباس دے کفن دے اندر داخل ہو گیا پھر آپ کو جدوں دفنایا گیا مٹی پا کے اسی واپس لوٹن لگے اسا کی سنیا حضرت ابن عباس دی قبر وچوں آواز آ رہی سی یا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی فی جنتی رب پیا فرماندا ہے میرے ول آ جا اس وقت جنہاں نوں رب انج دی موت عطا کرے اے بچیاں مرنے تے غم نہیں ہوندا اے بچیاں دے مرنے تے وصال تے خوشی بنائی جاندی ہے اس واسطے عالم چشتی نے آکھیا سی آ گیا سدا سجنا آپ نے ابتدائی تعلیم قرآن کی تعلیم اپنے ابا حضور دے کولوں حاصل کی قرآن کی
پڑھیا جناب جس وقت نانا جان دا دین مکمل طور تے حاصل کر لیا علم رسول حاصل کر لیا اپنے نانا جان دی وراثت جڑی ہے اپنے نانا نے جڑی وراثت اپنی آل واسطے چھٹی ہو علم دین دی وراثت ہے وہ وراثت نو حاصل کر لیا جناب والا علم حاصل کرن دے بعد ضرورت سی کوئی انج دا لبے جتے ہاتھ وچ ہاتھ دیواں جویں ظاہر دا علم حاصل کر کے میرا ظاہر روشن ہو گیا ہے اور مینوں کوئی انج دا بھی نیک بندہ لبے جڑا نگاہ پا کے میرا باطن بھی روشن کر دے میرا باطن بھی مرشد کی تلاش کی مرشد کی تلاش وچ نکلے جب مرشد کی تلاش دے اندر نکلے جناب والا آپ نے بیعت کی کیڑے بندے دے ہاتھ بیعت کی جنیدی سلسلے دے بہت بڑے بزرگ حضرت ابو الفضل حسن بن محمد خود علی رحمہ آپ نے ہاتھ دے بیعت کر کے مرید ہو گئے ایڈا بڑا پیر ایڈا بڑا سید داتا دی جویری اور ایڈا بڑا عالم آج بندے کتابڑیاں پڑھ لینا نکیاں نکیاں کہتے سانو پیران کی ضرورت نہیں علم پڑھیا جاتا ہے لیکن علم بچانا ہوئے تے زہر شادی ہاتھ بھی چھات دینا پہنتا ہے عمل کیتا جاتا ہے عمل بچانا ہوئے جسے مردے کلندر دے ہاتھ بھی چھات دینا پہنتا ہے ایمان دے لیاندہ جاتا ہے لیکن ایمان سلامت لے کے جانا ہوئے پھر داتا دی جویری دی چوکھر دے حاضری دینی پہنتی ہے الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين اے ایمان والیو ایمان لے آکے نیک عمل کرو خدا تو ڈرو وکونوا مع الصادقین فقط اپنے عمل تے گمان نہ کرے آجے بلکہ میرے نیک بندیاں نال ہو جاؤ اسے وقت اسی کہنے یا چنگے نال دالو یا جی پڑھ لو چنگے نال دالو چنگے نال دالو یاریاں مشکلہ آسان ہو سنسار وقت بہت تھوڑا ہے میرے کو مواد بہت زیادہ ہے آج بھی میرے ٹائم زیادہ ہو جاتا ہے میرے بھی ذرا شرمندگی ہوتی ہے کہ میں تمہیں چوکھا ٹائم پا دینا مجھے تسی بھی انجے کر دے ہو سانو جتنا کچھ نکاح پڑھانا واسطے بلاندے ہو نا یا بیاہ شادیاں تے تسی روٹی دا ٹائم دیتے آتا بھی 1 بجے نال تے کھواندے تسی 4 بجے نال نہیں بندے 2 بجے کر لیتے سبحان اللہ حضرت داتا نے جویری مرشد تلاش کی مرشد لبے وقت دے کامل مرشد لبے کی نام ہے انہاں دا ابو الفضل حسن بن اللہ دے ولی دا نام لو ابو الفضل حسن بن محمد خود علی جنیدی آپ جنیدی سلسلے دے بزرگ سن ایک جنید حضرت جنید بغدادی انہاں دا واقعہ بہت مشہور ہے کہ انہاں نوں ولایت وچ مقام کس طرح لبا ہے ٹائم نہیں ہے بس اتنی گل ہے کہ سید کو کانڈ لو آئیے سبحان اللہ چھوٹی جی گل کی ہے سید مارا ہے سید ہے نا ایک پہلوان تگڑے کہ سید نے کہا کہ بولنا جا کیا ہوئی میں سید ہونا ہے کہ انہاں دا نام بڑا پہلوان ہے کہ کانڈ لو آگے بندیاں دے تانے دیتے تھے لیکن رابطی رسول اللہ خواب چاہے آچھا تو ساڑھے موندی جا کی دیئے کیا سا تیرے نادے بھی بچتا رکھ چھڑی ہے کہ بندے جس میں دریا پار کرنا چاہتے سن جو یاد میں آتا ناغا لاتے دریا پار کر جاتے سن کہ انہوں نے پیر بھی گلہ نہیں سی ہوتا کیوں سید حکم رسول دی اجاد کی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آج بہت نفسہ نفسی کا عالم آ گیا ہے
اپنے انداز دے نال اور اپنے خیال کے مطابق دین بیان کر رہا ہے. دعا کرو کہ اللہ دین بیان کرنے والے کو توفیق دے کہ اونج دین بیان کرن جویں آمنہ دے لال نے دسیا ہے, اللہ دے قرآن نے دسیا ہے. سبحان اللہ. اج کیا جاندا جو ولیاں دے دربار تے نہیں ہو جانا چاہیے. اے پیراں کو لین کی جاندے ہو, پیراں کو کیوں جاندے ہو؟ میں کہیا اے داتا علی جویری جدے بوئے تے لکھاں لوگ روزانہ ٹکدے نے, جتھے جتیاں والے لکھاں کماندے نے. سبحان اللہ. جتھے جتیاں والے لکھاں کماندے نے. داتا علی جویری ایڈا بڑا پیر ہو کے ولیاں کی زیارت کرن جاتا ہے. آپ نے کشف الوجوہ کے اندر واقعہ لکھا ہے. آپ کہتے ہیں اسی 3-4 سال اساں ایک دن ارادہ کیتا کہ رملہ پنڈ دے اندر ایک اللہ دا ولی رہندا ہے جس دا نام ہے ابن مالا. سبحان اللہ. ابن مالا. اساں کنا بیلیاں نے ارادہ کیتا بھی اللہ دا ولی ہے, نیک برگزیدہ بندہ ہے, تے بڑی انہاں دی گل بات سنیا ہے بھی بوگنا والے شاہ ہی بڑے چنگے ہیں. سبحان اللہ. میرے کے لیا بھی نا ابن مالا اسی ارادہ کیتا جا کے زیارت کران گے. کہتے ہیں جدو ارادہ کیتا ٹر پہ رستے دے وچ اساں کیا یار اسی ولیاں دی ازمائش کرن والے تے نہیں, لیکن سکون قلب واسطے تسکین قلب واسطے کوئی دل وچ سوال سوچ کے لے جانے ہیں. ایک سوال کتنے بیلی سوچنے ہیں, ایک سوال کیوں سوچنے ہیں کہ ولی کی کرامت دے کے سانو مزید سکون ملے گا. کی ملے گا؟ اس لیے زنانی کی جو ولی جواب نہ دے چھڑیا کہ اسی اپنا تو ولی آئی نہیں. یہ نہیں زنانی وہ جس طرح حضرت ابراہیم علیہ السلام پتہ دیا ہے رب زندہ کرتا ہے کہ مردہ کرتا ہے, پھر وہ بھی کچھ نے رب تو زندہ کیجے گا وہ پرندیاں نہیں کر. قرآن دے وچ یہ دلیل ہے کہ تسکین قلب واسطے انہوں نے بھی اس واسطے حضرت ابراہیم علیہ السلام نے عرض کی کسی بھی مینوں ایب یقین حاصل ہو جائے. اینوں ایب یقین آتے یہ آندے نے ایب یقین. حضرت داتا صاحب کہتے ہیں میں سوال یہ سوچیا کہ ساڈے زمانے کا ایک شاعر حسین بن منصور وہ دے شعر بڑے چنگے ہوندے نے. میں حضرت ابن مالا کول جا کے وہ شعر لکھوانے نے. ایک بیلی نے سوچ لیا کہ میں ابن مالا کول جا کے حلوہ کھانا ہے. تیسرے بیلی نے یہ سوچ لیا کہ میرے پیٹ کے اندر تکلیف ہے, مینوں دلی دا مسئلہ ہے, میں دعا کرانی ہے کہ اللہ مینوں صحت یابی عطا فرمائے. اللہ اکبر. آپ کہتے ہیں جدو سی چلے جدو اسی رملہ گاؤں دی اڈا وچ داخل ہون لگے کی ویکھیا ابن مالا کھلو کے ساڈا پہ انتظار کر رہے ہیں. خط دا زمانہ بھی نہیں سی, خط دا زمانہ نہیں سی, ہوں تے ہن آئے نا, خط دا زمانہ بھی ایڈا نہیں سی. حضرت ابن مالا کی پہ کرتے ہیں انتظار پہ کرتے ہیں, حالانکہ خط بھیجا کوئی نہیں کہ اسی اپنے آپ. ابن مالا نے کیا آؤ علی جویری اسی تہاڈا انتظار کرنے آ پے. نال ہی فرمایا علی جویری جڑیاں دل وچ خواہشاں لے کے آئے ہو یا ایتھے دساں یا پنڈ جا کے دساں. ابن مالا نے آکھیا اے علی حجویری تو خیال کیتا سی میں حسین بن منصور نے شعر لکھوانے میں نہ پریشان ہو, میں لکھ کے گھر رکھایا وا جاندی ہی تینوں دے دیاں گا. میں لکھ کے گھر رکھا جاندی ہی دے دیاں گا. حضرات دوسرے بندے کی طرف متوجہ ہوئے, آکھیا تیرے پیٹ کے اندر تکلیف ہے تو دعا کرانی سی, ادھر پیٹ کر ہاتھ لایا تکلیفاں دور ہو گیا. تیسرا بندہ درویش آیا پھٹے پرانے کپڑے پائے, انہوں فرمان لگے یا لباس بدل لے یا خواہش بدل لے.
چوکھا کھاتے یہ بادشاہ لوگ ہیں نا بادشاہ لوگ نے اس وقت یہ حلوہ چوکھا کھاتے ہیں کہ بزرگا کی فرمایا وہی اے یا خواہش بدل ہے یا اپنے کپڑے اپنا رنگ بدل ہے اپنا ایک جڑا طرز اب زندگی بدل ہے اللہ علیہ دلان دیا نیجی نظریں کی کل کی بدل اللہ اکبر اے تیرے زندہ ولی کی زیارت اگلا سوال ہوتا ہے چلو جی مان لیا نیک بندہ جیوتا ہے پیا یا تے اونے کو تے چاہیدا ہے تے داتا صاحب کی لین جاندے ہیں سبحان اللہ زال صدی ہوئی ہے بھی زال صدی ہوئی ہے بھی تے داتا صاحب دنیا میں چلے گئے نے تے داتا صاحب کی لین جاندے ہو ایک قبرہ تے کی لین جاندے ہو آؤ تو ہم دساں داتا صاحب کی زبانی کی لفظ ہے آپ نے کشف موجود کے اندر اے بھی واقعہ لکھیا فرماندے نے میں ایک دن عاشق صادق سیدنا بلال حبشی کی نام ہے حبشی شروع میں کیا ہے سیدنا کیا کیا ساڈے سردار ساڈے سید اللہ تو بولے کہ نہیں بولے اچھا ایسے میں ایک مسئلہ بتا دینا چاہتا ہوں بس سید شوہر واسطے واقعہ پڑھ کے دیکھو حضرت زلیخا دوسرا سید لفظ قوم دے سردار واسطے بولیا جاتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک قوم دے سردار ہوندیا ویکھیا تے فرمایا قوم لسیدی اپنے سردار دے واسطے کھلو قوم دے سردار دے واسطے سید لفظ بولیا جاتا ہے نیک پرہیز متقی دے واسطے بھی بولیا جاتا ہے جنہ سرکار دی خاطر ایڈیاں مارا کھاتیاں ہیں کٹ پرہیزگار ہیں لیکن میں اگلا مسئلہ بھی دسنا چاہنا کہ اگر کسی نیک بندے واسطے سید لفظ بولیا جائے تے وہ کوئی غلط نہیں ہو جاتا سید لفظ جڑا ہے اے نیک پرہیز سارے واسطے بولیا جاتا ہے اے لقب ہے کی ہے سید نسب نہیں سید کی ہے سید کی ہے لقب ہے اے لقب ہے ایک نسب نہیں لیکن جب کہ ساڈا جڑا اے بڑے صغیر پاک ہوئی آل رسول واسطے تے سید بولیا جاتا ہے بالخصوص پاکستان دے وچ انڈیا وچ سنیا بھی آل رسول واسطے میاں کی دا لفظ بھی بولیا جاتا ہے لیکن پاکستان دے اندر بالخصوص نبی پاک دی آل دے واسطے سید لفظ بولیا جاتا ہے اس واسطے پاکستان کی طرف پہل کرنی چاہیے بھی اے اج دے جڑے پیر نے نا اج دے کوئی پیر ہے کوئی آدم ہے جڑا نبی پاک دی آل وچ نہیں بولے نال سید دا لفظ نہ بولے ٹھیک ہے جب کہ حضور نے جڑے صحابہ نے ابوبکر صدیق عمر پاک عثمان پاک حضرت بلال حبشی کو یہ لقب حضرت عمر فاروق نے بتایا کہ ملک شام آ کے تھا نا پھر بعد جی بعد حضرت عمر فاروق دے دور وچ جدوں آئے تے حضرت عمر فاروق نے ویکھیا کہ بلال حبشی بڑے چیر بعد آئے نے ساڈے نبی دا عاشق کے ساتھ تھے جدوں ویکھیا نا تے حضرت عمر فاروق کھڑے ہو کے ایک باوا کھول کے کیا جا سیدنا بلال ساڈا سید بلال حبشی آ گیا ساڈا سید بلال حبشی مسئلہ سمجھ آ گیا بڑے صغیر دے وچ یہ سید جڑا لقب ہے یہ خاص ہو گیا ہے نبی پاک دی آل دے نال خاص ہو گیا ہے جبکہ ہے لقب اے نسب نہیں ایک یہ لقب ہے کہ سارے کو بڑے سید ہے نبی پاک دی آل ہی سارے کو بڑے سید کون نے نبی پاک دی آل نے حضور دا منہ نے سارے کو بڑے سید لیکن اگر کسی نیک پرہیزگار بندے واسطے سید دا لفظ بول دتا جائے کسی صحابی واسطے ناراض نہ ہویا کرو کہ نبی دی حدیث کو ثابت نیک بندے واسطے سید دا لفظ بولنا سردار واسطے سید دا لفظ بولنا کہتے ہیں اسی بلال حبشی دے دربار دے گئے کون آتے ہیں داتا پانا کون آتے ہیں کہتے ہیں جدو اتنے میں گیا تو مجھے بڑا سکون نصیب ہویا سکون ایڈا ہویا کہ میرے تے اونگ تاری ہو گئی کہ میں بلال حبشی دی قبر میں جفا پا کے سو گیا کہتے ہیں میری آنکھ لگی میں ستا میرا مقدر جا گیا آمنہ بلال میرے نانا حضور خواب ہوئی تشریف لائے حضور کی زیارت ہو گئی حضور کی جدو زیارت ہوئی کہتے ہیں میں کی ویکنا حضور جلوہ فروز نے مسند اندھتے
ایک سفید داڑھی والے بزرگ نے نبی پاک نے انہوں نے اپنی گود کے اندر انج لیا ہوا ہے جویں ایک باپ اپنے بیٹے نو گود وچ لیندا ہے کشف المجوب دا حوالہ پیش کرنا پیا باپ اپنے بیٹے نو اپنی گود وچ لیندا ہے کہندے نے میں اگاں ہو کے حضور دے ہاتھ مبارک دا بوسا لیا قدمین شریفین چوم لے اور یہ داتا پاک کی سنت یہ انہوں نے طریقہ نیک بندیاں کا طریقہ ہے نیک بندیاں کا ہاتھ پیر استاد کے ہاتھ پیر چوم لینا اور نبی پاک کے ہاتھ پیر چوم لینا نال میں عرضی کیتی یا رسول اللہ یہ مقدر والا کون ہے جنوں اپنی جھولی وچ لیا جے ذرا سننا اے امام اعظم ابو حنیفہ دے فقہ دے مطابق چنن والے ہو تیرے میرے امام فقہ دے امام دی عظمت کی دیے نبی پاک نے فرمایا ھذا ابو حنیفہ نعمان بن ثابت ایک فقہ حنفیہ امام اعظم ابو حنیفہ اے دے نال داتا علی اجویری مینوں بڑی پیار ہے بڑی کون ہے ابو حنیفہ اے میری گود وچ کون ہے ابو حنیفہ کون ہے ابو حنیفہ انہاں دی فقہ دے مطابق اسی جانے تاں سانوں کی بھی کہندے یہ اہل بیت بڑے منن والے انہاں دی شہادت بھی اسے تو ہوئی تے انہاں نوں قید بند بھی اسے تو کیتا گیا وی سیداں دے نال پیار رکھن والے تے وکے نہیں ہے انہاں نوں بندیاں خریدن دی کوشش کیتی یزیدیاں تے عباسیاں نے انہاں کیا جو مرضی میرا مول لا لو میں وکنا نہیں میں تے شہیداں دے نام تے وک گیا محبت نال کی بات رکھو سبحان اللہ اے کون نے ابو حنیفہ میں پھر اگلی گل سننا اے فقہ دی کتنی پیاری فقہ ہے حضرت داتا صاحب کہتے ہیں میں حضور دی بارگاہ عرض کی میرے نانا پاک کہ میں آپ کو تلاش کرنا ہوئے آپ کی ملاقات مینوں جے کدے شوق آوے آپ کی زیارت آجے مینوں کدے شوق آوے تے میں کس طرح لباں نبی پاک نے فرمایا فی علم ابو حنیفہ دی فقہ پڑھیا کر اللہ تینوں میری زیارت کراندا رہے گا ابو حنیفہ دی فقہ پڑھیا کر اللہ کے فی علم ابی حنیفہ ابی حنیفہ دے علم وچ مینوں تلاش کر میں اپنی گل دسنا چاہنا کہ بندے پوچھنے دے دیندے کی نے اے جڑے قبر والے نے میں کیا تو تے گل پوچھنا ہے دنیا لبدی ہے یا نہیں لبدی انہاں دی قبراں تے جائیے تے آمنا دے لال دا دیدار ہو عاشق رب دے آویکھ نظر اٹھا کے قبراں اندر شائی کر دے آویکھ کبھی ازما کے سب کچھ سنے دے تے سب کچھ دین بلا کے آدم رب نال واصل کر دے ایک اکھ نال اکھ ملا کے سونا نبی انہاں دی قبراں تے جانا چاہیے یہی گل حضرت ڈاکٹر اقبال نے بھی آکھی اقبال کہتے ہیں تمنا دے دل کی ہو تو کر خدمت فقیروں تمنا دے دل کی ہو
है बादशाहों के हसीनों में। पुतली पोश है कि ना रखे इकबाल कहता है ना पूछ नहीं का पोशों की इरादत हो तो देख ना पूछ नहीं का पोशों की इरादत हो तो देख इनको यदे पैदा लिए बैठे अपनी आस्ती। आज प्रोफेसर लोग जेड़े ने गल्लां करदे ने वे वली दे देखी ने मैं क्या जिद्दी शायरी पढ़ के प्रोफेसर बनदे हो ना ओदी शायरी ते कदे गौर करिया जे ओने किया कि तमन्ना करते दिल की हो तो कर हिदमत फकीरों की। अल्लाह अकबर। मेरे नबी दे गुलामों ये दाता अली जुवेली दा एक लक़ब है दाता ये हिंदी जुबान दा लक़ब है। दाता दा माना है देण वाला। दाता दा माना की है अता करन वाला। फारसी लोग जेड़े ने वो कहंदे ने देण वाला ते खुदा है की है। मैं क्या गल तेरी ठीक है देण वाला खुदा है एक होंदी है हकीकत एक होंदा है मजाज एक होंदी हकीकत एक होंदा है मजाज। मिसाल दे तौर ते किसी दी बीवी नूं बंदा पूछे वे तैनूं खर्चा कौन दिंदा है वो ये नहीं आखे जी मैनूं खर्चा खुदा दिंदा है हालांकि हकीकत खुदा ही दिंदा है। या ते आखे जी मैनूं खर्चा मेरा भरा दिंदा है या आखे जी सोहरा दिंदा है या आखे जी मेरा हावंद दिंदा है। जो इंज आखे ते फिर शिरक हो जाए ना नहीं होएगा क्यों ये मजाजी है। ये की है हावंद देण वाला की है मजाजी है। साडा सुनिया दा ये अकीदा है कि अल्लाह हकीकी देण वाला है ये वली मजाजी देण वाले ने देदा रब है पर इन्हां दे सदके देदा रब इन्हां दे सदके देना ते आपदा दाता रकबे तो पिया कि आप जिस वक्त लाहौर विच आए ना ते लाहौर दियां हिंदुआं नूं आपने कलमा पढ़ाया है ईमान दिता है ते इस्लाम दिता है। इस बात उन्होंने क्या वाह ओए बाबा तू सानू ईमान दिता है ते इस्लाम दिता है ते जन्नत दिती है तू ते साडा दाता है ये तू साडा की एक आपदा लक़ब है गंज बख्श खजाने रब दे वंडण वाला। की लक़ब है खजाने वंडण वाला खजाने वंडण वाला। खाता ते मार गया ते मार के ते मिट्टी हो गया ना बिल्ला निकले कुफर कुफर ना बाशर दाता ते कब्र विच ते दाता की खजाने वंडदा है। मैं क्या हो अजमेर दे पीर कोल पूछ जिन्ने निकाह दा 90 लाख रू कलमा पढ़ाया है। मैं जिन्ने तेरे मेरे वड्डियां नू मैं एक आम गल कर रहा तेरे वड्डियां नू जिन्ने कलमा पढ़ाया है की कीता है ईमान दित्ती दित्ती है। खाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी ये लक़ब आपने अता किया है आपने बख्शिया। खाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी ये भी असली सैयद इमाम हसन पाक की औलाद बंदे भी झलियां मारते में हसन पाक की औलाद ही कोई नहीं है ऐसी गल कोई नहीं। खुदा दी कसमें ए बड़े बड़े जितने भी आस्थाने है ना ये हसन पाक दी आस्थाने ने ते असली हुसैनी सैयदा असली मानने बड़ा आस्थाना हसन दा आस्थाना है। इमाम हसन पाक दे आस्थाने बड़े आस्थान दाता दी हवेली इमाम हसन पाक दे पुत्र ने ते बड़े ही आस्थाना होया ना साडे बड़ियां दे ने। ये जेड़े खाजा मोइन पाक ने ये भी हज़रत इमाम हसन पाक दी औलाद ने। हजूर गौस पाक ने ये भी इमाम हसन पाक दी औलाद ने। ये गोलड़े वाली सरकार इमाम हसन पाक दी औलाद ने। ये एडे बड़े आस्थान ने ते मैं क्या करा हक बनदा बड़े आस्थान ने होण क्यों ये बड़ियां दी औलाद ये जिन्हां दी औलाद ने बड़ियां दी औलाद ने। इमाम हुसैन पाक दे इमाम दी औलाद इमाम हुसैन पाक दे भाई बंदे ने हज़रत इमाम हसन पाक दी गुस्ताखी कीती ते कल इंशाअल्लाह साडा मौजू है तुसी सारे तशरीफ ले आइए कि कल रात को मैं बोलूंगी हज़रत अहमद रज़ा फाज़िल बरेली रहमा आप दे और इमाम हसन पाक के नाम दी महफिल हो रही है सारे आना है उत्थे ਅਸੀਂ बयान करांगे। एक बंदे गुस्ताखी कीती आपने कहा कमीनिया चुप कर जा तेनू नहीं पता हसन अभी मेरा
چھوٹا بھرا بھی لگتا ہے اور امام میرا امام بھی لگتا ہے میرا امام بھی لگتا ہے ایک گانج بخش دا ماننے خزانے منڈرہ حضرت داتا علی جویری دے بوئے تے آگے 40 دیہاڑے دا چلا آپ کی قبر دے آگے کٹیا خواجہ معین الدین جنہیں کٹیا جنہیں ہندوستان میں اسلام بہت زیادہ پھیلایا یہ ولیاں دی خزان میں ہندوستان میں اسلام پھیلایا اتنے نہ کوئی نبی آیا اور نہ کوئی صحابی آیا اسلام کا نبی پاک بھی تشریف اپنی ذہنی حاضر نہیں لے آئے اور نہ کوئی صحابی تبلیغ دی نیت نہ اتنے آیا اتنے اسلام پھیلایا تے ولیاں دی نگاہ دے ولیاں دی کردار دے ولیاں دی تبلیغ دے آپ نے آپ کی قبر دے آ کے داتا صاحب کی قبر دے آ کے 40 دن دا نا چلا کٹیا تے داتا صاحب نے جدوں رنگیا نا پیر معین اجمیر دے پیر نو جان لگے تے زبان تے ایک نغمہ جاری ہو گیا کہتے نے گنج بخش فیض عالم مظہر نور خدا نام سارا پیر کامل کامل آرا داتا سامر کے مٹی ہو گئے نے نا داتا لیٹیا دے لوہ دی سرزمین دے وچے لیکن خدا دے خیر دے خزانے پیا ونڈدا ہے کاملا رانما یہ عام بندیاں دا بھی پیر ہے تے وڈیا پیراں دا بھی پیر ہے اسے وقت غوث پاک پیراں دے پیر نے آکھیا جے میں آپ دی زندگی وچ ہوندا تے آپ دی بیعت کر کے مرید ہو جاتا داتا صاحب 70 سال بعد آئے داتا صاحب تو حضور غوث پاک 70 سال بعد آئے کتنے سال بعد آئے 70 سال بعد پیدا ہوئے کہ میں آپ کا کی ہو کہ حضور غوث پاک کا مقام کیے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خواب دی طبیعت مطابق آپ کا مقام ہے انجے جویں نبی پاک دا نبیاں چ اعلیٰ مقام ہے اسی طرح ولیاں وچ حضور غوث پاک دا اعلیٰ مقام ہے ولیاں دا ولی حضور غوث پاک کی فرماندے نے کہ میں اگر زمانہ پاندا تے میں بھی آپ دی بیعت کردا تے میں تانوں آخری چند شعر سنا کے اجازت چاہنا جڑے علامہ اقبال نے داتا صاحب کی آکھیا کہندے نے سید حجویر مہدوم نبی پاک کی امت دا سردار ہے بولو سبحان اللہ نبی پاک کی امت دا سردار ہے ملک دے او پیرے سنجر را حرم ایدی قبر آم تیری نہیں بڑا پیر معین الدین چشتی جویری ہونا واسطے داتا صاحب کی قبر مثل حرم ہے عزت دی جگہ ہے یہ عزت دی جگہ ہے اگر کی فرمان دے لئے کہتے نے بندہ آئے کو حسار آسان گسی تاج زمین ہند تمہیں سجدہ ہندوستان کی زمین تے بڑا کرم ہے داتا بڑی دوروں آگے داتا صاحب نے ہندوستان کی زمین وچ خدا دے سجدے دا بیج لایا خدا دے سجدے دا یعنی یہ زمین تے سجدے دا رواج کتوں ہویا ہے جدو داتا صاحب آئے جدو داتا صاحب اگے سنو آتے فاروق فاروق از جمال زندہ شد اتھے ہندو واسطے سن جدو داتا صاحب آئے حضرت فاروق آدم دی زمانے دی جھلک پیدا ہو گئی 5
عزت ام الکتاب از نگاہش آنا باطل حرام. آپ خدا دی کتاب قرآن کریم دی عزت پاسبان نے اور قرآن دی عزت آپ پہلا دیتا ہے اور باطل دی کلا کمی کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین حق دے جھنڈے لا چھڑے. یہ لا چھڑے نے جھنڈے لا چھڑے گلاں بتھیریاں نے. اللہ کریم ساڈا خاتمہ اولیاء کرام دی نال فرمائے.